آج ان شاء الله آج دی مجلس دی زینت زکریا ریاض کامران عباس بیئے سید زیغم عباس شاہ ٹبا بوٹے شاہ اور علامہ علی ناصر الحسینی افتل ہڑا انشاءاللہ 9 to 10 بجے تک خطاب فرمان گے اور آخر تے انشاءاللہ کاظمی برادران عالمی شہرت یافتہ کاظمی برادران قصہ پڑھن گے یہ سلسلہ انشاءاللہ 10:30 بجے تک جاری و ساری رہے گا تمام مومنین کے گزارش ہے جنہیں لائے پروگرام میں ویکھ رہے ہو مہربانی کر کے بارگاہ وچ پہنچو اور پاک بی بی نو پرسا دے میں گزارش کراں گا زکریا علی بیت غلام عباس آپ گجراں والا کہ وہ اپنی ڈیوٹی ادا کر انہوں تو بعد انشاءاللہ شاعر آل عمران جناب محسن آسی صاحب وہ اپنی ڈیوٹی پیش کریں گے برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات اللهم كل وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه ورزقته وتمتعهم فيها طويلا يا رب محمد وعلى محمد واجل فرج آل محمد بارلا عظيم عبادت اپنے پاک دربار وچ قبول تے منظور فرما مومنین مومنات اس مقدس دربار وچ ٹرایا بہت چیزیں پر خلوص سے ماتا بچھایا خرچ خرجات لنگر نیاز بلکہ جتنا بھی اس ذکر پاک وچ کسے حصہ لیا قدم میں سخن دل میں سب دا قبول تے منظور فرما بابا جی رزق مال اولاد وچ برکت عطا فرما نسل در نسل یا ذکر اور یوگا نصیب فرما وسن پہیاں ہو جائیں ویڑے جتھے ذکر مظلوم کربلا ہوندا ہے تا آمد امام زمانہ باد و شاد فرما بارویں آقا دا حقیقی وارث دا قائم آل محمد دا جلدی ظہور فرما اس قابل بنا کے سرکار دی زیارت تو مشرف ہو سکی دعائیں دی قبولیت واسطے بابا سے بلند صلوات بارہویں آقا دی آمد و سلامتی واسطے بابا سے بلند صلوات کوئی زیادہ دیر نہیں فقط حاضری اس لسٹ وچ نہ ہو جاوے ایک دا ایک جملہ غریباں دے دکھاں دا ہر بندے دے دن ہی رومن دے نے راتی رومن دیاں نے بابا جی بڑے نصیب نے 5 دن دے مہمان آئے بابا جی دے 14 نائی جوڑ بازار تے زینب دا میں بسم اللہ کراں جے سائے کیتی مالک ہائے قبول تے منظور فرماون نائی جوڑ بازار تے زینب دا بے وس بازار چا گئی اگو شام دی وسدی آکھن بابا جی اوکھی گل شام دی وسدی آکھن او بھیڑ باغی دی آ گئی میں بسم اللہ کراں یہ گل ہی رومن واسطے کافی ہے او بہیڑ باغی دی آ گئی ہن لیلو بدلے جنگ بدر والے اولاد علی دی آ گئی میں بسم اللہ کرا لتھیے جی بارش پتھراں دی بازار دی بدل فضا گئی میں بسم اللہ کرا اتنے کو پتھر وسے نے بازار شام وچ اتنے کو پتھر وسے نے آقا سجاد فرمیندے نے جو لباس دے رنگ تبدیل ہو گئے نے میں بسم اللہ کرا کہ غم وچ نہ رووے شریف او اتنے کو پتھر وسے نے او بازار شام میں جتھے علی دی دی موت منگیے او بازار شام میں جس نو بزرگ فرمیندے اے ہائے او علی شام نہ ہوئے یا شام نہ علی دی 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 جتھے وی شام جاویا او گولی شام ہے جس نو دے جنٹے بھی شام آکھا جانا ہے لہر پاسے ہو پتھرہ دی بارش ہوئی ہے نا جو لیکن جملہ ہور جا کھا
اے او بازار شام جتھے داخل ہون تو پہلے علی دی دھی ترائے دن کھڑائی گئی ہے مرنی نال نہیں کھڑی کھڑائی گئی ہے جس بندے نوں اجے بھی سمجھ نہیں آئی بس اک دے کویڑ دے ختم ایویں حضراناں جو بازار شام دے داخل ہون تو پہلے 15 اذانا سنی نے علی دی دھی کھڑ کے جدائی بابا جی مؤذن اذان چاکھیا نا اشہد ان محمد الرسول اللہ علی دی دھی دا منہ مدینے دے پاسے پھر جاویا رو رو کے آکھنا نانا تہاڈیاں اذانا آدیا پیاں نے دھیاں رل گئیاں نے میں بسم اللہ کرا بڑی روحانیت بڑی قبولیت تریجا دن نانا بازار دے باہروں کھڑیا اتنے کو پتھر وسے نے بازار شام وچ ہر پاسے آواز آئی ہے مارو مارو جنگ بدر تے جنگ احد دے بدلے لے لو جدہ ہر پاسے آواز گونجی ہے نا مارو مارو جنگ بدر تے جنگ احد دے بدلے لے لو جدہ آواز گونجی ہے گل کہیں سنیے مظلوم دی جو سالہ دی دی زخمی کرنا علی زخمی رخسارا علی میں دے میں ادھر انا جد رخسارا تے پیو دی یتیمی دے دہ گئے پپی دا دامن لا گیا جن پپی اماں میرے شہید بابے کو پتھر پہ لگ دے نے علی دی آواز آندی ہے سکے نہ نہیں مار سکدی میں زامن پپی اماں چائی کھڑی ہے ڈوکھا وین کیتا ہے علی دے سامنے آواز آندا پپی اماں اے سچے کوئی صالح نبی ہے جدی کراچی آئی امت نے ظلم دے نال مار چھڑی آ میرے دی قران دی گل ہے اماں اس دا اک بچہ آئی جندے با جا کے ماں دی قبر تے وین کریندا آیا اللہ نو اس بچے دے وین چنگے نہ لگے صالح نبی دی امت تے اللہ بھیج کے گھر کر چھڑیا میرے دی قران دی گل ہے او شریف رونی ہے مظلوم دی دی آواز اندے اماں او حیوان دا بچایا میں حسین دی دھیا اگر میرے بابے نو شاہ وچ پتھر لگ گیا وال کھول کے شاہ برباد کر دے سا آواز اندے سکینہ بد دعا نہیں کرنی نان محمد دی محنت سوا لکھ انبیاء دی بابے علی دی اماں ویکھو نا پتھر مریندی پئی اے سکینہ میں نہیں آکھیا نہیں مار سکتی پھپھی اماں پتھر چائی کھڑی ہے مریندی پئی اے او میرے علی دی دی نے سجے کھبے ڈٹھے جے ویلے ڈٹھے عقل مار گیا دل گن گیا اے میرا المال امین بڑا مان اے حضرت عباس تے علی دی علی یارو آواز اند گن گیا اے میرا ویر عباس سرکار عباس دے سر نے دوڑے دی گردن دے نال پرواز کیتا ہے پرواز کردا اے علی دے سامنے آیا ہے علی دی آواز اند غازی میرے شہید بھراں پتھر پہ لگ دے غازی دے سر نے پرواز کیتا ہے عورت دے سر تے آیا ہے نعرہ تکبیر بلند کیتا ہے اللہ اکبر دی جو نہیں مکی عورت زمین تے ڈٹھی فنار ہوئی ہے غازی دا سر پرواز کردا آیا علی دے سامنے آیا علی نے غازی دا شکریہ ادا کیتا ہے غازی دا سر جھکا ہے اولے اولے وین کر کے فرمیندے نے علی جویں حکم